العزیز الرحیم الذی یراک حین تقوم فرمایا میں او رب جڑا ہر ویلے محمد دے مکھ ول ویکھدا رہندا ہے بات تھوڑی جی مشکل ہے میں تو آسان کر کے سمجھا لگا اگے اللہ نے ارشاد فرمایا وتوکل علی العزیز الرحیم الذی یراک حین تقوم وتقلبک فی الساجدین اللہ نے فرمایا کملی والے میں تینوں سجدہ کرنے والے وچ بھی ویکھنا جدوں سجدہ کرنے والے چ دورہ کرنا ہے توجہ ہے سارے یا اللہ جڑا اونچا جے سبحان اللہ بولے اس سال اپنی امی تے ابو نال حج کر کے آوے جڑا ہاتھ نہیں نہ جنے جڑے چوکے نال دا بیلی چوکے جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ ہن ربا جڑا اس تو اونچا بولے اس سال پورا ٹبر رمضان شریف مدینے گزار کے آوے ہن جڑا اس تو اونچا بولے اج رات سوئیں تے خواب وچ قبلی والا آوے جیڑا اس تو اونچا بولے اج جاگ دے اماں فلے جی ملاد بیٹھیا ملاد والے رسول دی زیارت کرا ہن کم نے تے رکھے پھر حولا بولے اونچا بولو جنہ لنگر تساں کل کھادا نا اونی بولو سبحان اللہ ہاتھ چوکے بولو مجھے پتہ لگے جمدے جاگ دے نبی پاک دے نوکرے جو بیٹھتا اللہ نے فرمایا جدو قبری والے سجدہ کرنے والے چا دورہ کرنا میں تینوں اودوں بھی ویکھنا انہیں سجدہ کرنے والے کون ہیں تے دورہ کیے سنو بعد مفسرین نے فرمایا کہ نبی کریم تہجد دی نماز ویلے اٹھ کے مدینے دی گلیاں چ پھردے سن کہ میں ویکھاں میرے صحابہ کدھر ستے تے نہیں میں تے انہاں نوں جگراتے دین آیا نبی پاک جدوں مدینے دی گلیاں چ سحری ویلے پھردے نے تے صحابہ دے قرآن پڑھن دی گلیاں چ انج آواز آندی ہے جویں شہد دیاں مکھیاں کٹھیاں ہو جان تے انہاں دے پراں تے بن بناواں دی آواز آندی کیونکہ لگی والے دی اکھ نہیں لگ دی رفیق تو تارے گندا رو پردیس جنہ دے ماہی گئے وہ کرما مارے نہیں سوندے تے جس گھر دا مالک گھر نہ ہوئے اس گھر دے سارے نہیں سوندے کون ہے دے والی گلیاں چ پھر دے نے تے اللہ فرماتا جدو کملی والے تو صحابہ دے اندر پھردا ہونا نا ادو میں تینوں ویکھدا ہونا پر ایتھے آ کے کچھ مفسرین نے فرمایا نہیں اس آیت دا یہ مطلب نہیں حضرت ابن عباس قرآن مجید دے پہلے مفسر نبی پاک دے چاچا دے بیٹے صحابی رسول حبر الامہ او صحابی رسول جدے بارے مولا علی فرما دینے کہ جدو قرآن دی تفسیر کردہ ہے تے انج لگدہ جی میں باریک پردے پیچھے چھپ کے خدا دے راز پہ آوے خدا ہے او ابن عباس فرما دینے کہ اس آیت دا اے مطلب نہیں او فرما دینے اس آیت دا مطلب اے وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ اللہ فرما دے کملی والے جدو سجدہ کرنے والے جب پھرنا ہے میں تینوں ویکھنا انہیں سجدہ کرنے والے کون ہیں آپ فرما دینے اللہ نے پہلا سجدہ کرنے والا بابا آدم او دے متھے چ محمد دا نور رکھیا اللہ فرما جدو تو آدم دے متھے چ وسیوں میں تینوں اودوں بھی ویکھیا جدو نوح علیہ السلام کو لائیوں اودوں بھی ویکھیا ابراہیم کو لائیوں اوتھے بھی تینوں ویکھدا رہیا جدو اسماعیل دی پشت چ سونیا تیرا نور چمکیا اوتھے بھی میں تینوں ویکھیا جدو ٹردا ٹردا عبد المطلب کو لائیوں اوتھے بھی ویکھیا عبداللہ دی پیشانی چ چمکیوں اوتھے بھی ویکھیا تے اج آمینہ دی گودی چ آیا میں تینوں ایتھے بھی پیا آدم تو لے کے آمینہ تائی اللہ فرما سونیا جڑے جڑے سجدہ کرنے والے تو بس دا رہا میں جنہوں سارے جتنوں ویخ دا رہا دودو چک والے ہو پتہ چلیا کہ آدم تو لے کے آمینہ پاک تک اللہ نے محمد دا نور بھیجے ہی ہونا بیچ سی جنہ بیچ ہونا بیچ جڑے رب نو سجدے کر دے رہے لوگ کہندے نے نبی دے ماں پہ مشرکین سن تے قرآن کہندہ ساجدین سن اللہ کہندہ سونیا میں تینوں بھیجے ہی ہونا بیچ جڑے سجدہ میری ذات نو کر دے رہے آسان کر کے عد کراں دودو چک دے کوئی بابا جی سویرے ڈیرے تو دودھ لے آکے تے مائی صاحبہ نو دین تے کہن مائی صاحبہ یہ دودھ گرم کر لو تے مائی اس دودھ والے برتن کاڑنی جدے چو دودھ کاڑی دے انہوں 10 بار کلمہ پڑھ کے دھوے تے بابا جی پوچھن گے انہوں کیوں کلمہ پڑھ دھونی ہے تے مائی کہہ دی دودھ رب دا نور ہوندا نا جڑے پانڈے چ رکھنا انہوں ذرا پاک کر کے رکھا وہ دودھ چک دی مائی نو پتہ ہے جڑے پانڈے چ دودھ رب دا نور رکھنا انہوں پاک کر کے رکھنا ہے تے رب نو نہیں سی پتا میں اپنا نور محمد کڑی ماں چ رکھنا رب نے اس ماں نو کنہ کو پاک کیتا ہوئے گا اج میرا دل کر دے میں تو پہلے نبی پاک دے ماں تے باپ دی شان سناواں پھر تو انہوں ملا سناواں